میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس کرن نال مکدی ہے بندے مارن نال کدی اختلاف نہیں مٹیا کرتے بندے مارن نال آخر صلح کرنی پیندی ہے کوئی سبب بنا لے کوئی سبب بنا لے اہل حدیث دہشت گردی کا قائل نہیں اہل حدیث بندے مارن کا قائل نہیں وہ بندے وہ مارن کی کوشش کرتا ہے دہشت گردی کرن کی وہ کوشش کرتا ہے جنہیں دلائل کمزور ہون اہل حدیث کے دلائل مضبوط نے شہید اسلام علامہ احسان علی ظہیر نے کتاباں لکھیاں نے دنیا نو دسیا ہے ساڈا موقف کی ہے وہ مقابلہ حق تے سی کتاباں لکھ کے کیتا جاندا مقابلہ جس طرح کرتے کتاباں لکھ دے قلم نال مقابلہ کرتے لیکن احسان علی ظہیر نو شہید کیتا گیا حق نو دبایا گیا خدا دی قسم اے بات یاد رکھاں جب تک مرکزی جمعیت اہل حدیث اور یوتھ فورس کا ایک نوجوان بھی زندہ ہے رب دے فضل و کرم نال اس بیگم کوٹ دے چوک اندر فضائل صحابہ بیان ہوندے رہن گے اور اہل بیت دے فضائل بیان ہوندے رہن گے نعرہ تکبیر اللہ شان صحابہ زندہ باد شان صحابہ زندہ باد ہن بابے نوں میرا جوش آ گیا اللہ دے فضل کرو پاکستان دا جھنڈا دیو بابا شہید زندہ باد پروانے سارے زندہ باد نعرہ تکبیر علماء اہل حدیث تسی سارے اور زندہ رہو سارا کام چل رہا ہے رب تانوں زندگی دے خدا دی قسم تانوں بہانے تانوں ویکھ لئیے ساڈے دل خوش ہو جاندے نے اور دوستو غور کرنا پاکستان اندر میرے دوست مولانا نواز چیمہ صاحب بیان کر رہے سن کہ مختلف قسم دیا بدعات کیتیاں جا رہی ہیں نبی پاک نے کیا محرم دے مہینے چ روزہ رکھو کیا 9-10 محرم دا یا 10-11 محرم دا یہ سبیلا لا کر ہاں جی پیغمبر نے آخیا روزہ رکھ اور دوستو جو نبی پاک نے آخیا وہ عمل نہیں کیتا جاتا کالے کپڑے پائے جاندے نے ٹنگ پائے جاندے نے زنجیر مارے جاندے نے چھاتی پیٹی جاندی ہے انگریز بھی سر پھڑ کے مجبور ہو گیا سمجھ نہیں آتی ہے کہ پاگل قوم نے اپنے آپ پیٹی آتے کوئی کسی کا کی بگڑتا ہے اپنے آپ کو پیر ماری آتے ہیں اور دوستو غور کرنا اللہ کا قرآن کی آتا ہے اگر مصیبت آئے تو کی کرنا ہے اگر ایسے مسائل و علام سے کی کرنا ہے آج تم رب کا قرآن سنائیے اللہ کرے تیرے سینے سے رب کا قرآن چلا جائے اشتہار چھپ ہے اشتہار سے لکھا ہے قبلہ فلان قبلہ ہر کوئی قبلہ ہی ہے تو نہیں کتنے قبلے ہاں جی اور قبلہ فلان خدا دی قسم 100 ذاکر لکھا ہے کسی نے حافظ نہیں لکھا ہے اور کبھی قرآن پڑھے تو صحیح کبھی قرآن سے غور سے کریں اللہ پاک اعلان فرما رہے ہیں ذرا سن رب دا قرآن میں صدقے جاواں اللہ دی پاک کلام دے اللہ پاک فرماندے نے فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة قالوا انا لله وانا الیہ راجعون اللہ پاک اعلان فرما رہے ہیں فرمایا جدوں میرے بندیاں تے مصیبتاں آندیاں نے اور میرے بندیاں دے نقصان ہو جاندے نے جانی نقصان ہو جاندے نے ماشاءاللہ ربانی صاحب تشریف لے آئے ہیں اللہ ربانی صاحب زندہ باد ہن گل اے ربانی صاحب آوے تے میں ایڈی جلدی اینڈ کرنا کیوں میں بھی اللہ کا خاص سننا ہے تو ہر حال تشریف فرمان ہے انشاءاللہ بیان کرنے کے تیار کرو گے انشاءاللہ ہاں جی توجہ نال چند منٹ گلاں سنتے جاؤ محبت نال اللہ پاک اعلان فرماندے نے فرمایا میرے بندیاں دے نقصان ہو جاندے نے اور میرے بندیاں دے مصیبتاں آ جاندیاں نے کبھی مالی نقصان ہوندے نے کبھی جانی نقصان ہوندے نے کبھی کوئی تباہ کاریاں ہو جاندیاں نے لیکن فرمایا میرے بندے کی کردے نے مصیبت دے وقت
دے صبری نہیں کرتے اور رب دے بندیاں دیاں خوبیاں کی نے دوستا غور کر اور سینہ پٹنا سینہ کوبی کرنا پاویلا کرنا تنظیر دلی کرنی یہ سارے کام خلاف شریعت نے اللہ دا قرآن بھی کہہ رہا ہے اللہ پاک فرماندے نے میں میرے بندیاں تے مصیبت آ کے کی کرتے ہیں وہ پٹتے نہیں اور لوگوں پٹتے نہیں بلکہ اللہ دی نائدہ اصحابتوں مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا میرے بندے پڑھتے ہیں انا للہ و انا الیہ راجعون پڑھتے ہیں اے میرے بندیاں دیاں خوبیاں نے آواز غور کر جڑے صبر کرتے ہیں انہاں دا مقام کی ہے ذرا قرآن سے غور کر قرآن اور محبت پر جا کے ہے فرمایا الصابرین الصابرین والصادقین والقانتین الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار فرمایا میرے پیارے بندے کون نے الصابرین صبر کرنے والے والصادقین سچ بولنے والے والقانتین رب کے تابعدار بندے والمنفقین اللہ دی راہ وچ خرچ کرنے والے والمستغفرین بالاسحار تے سحری ویلے اٹھ کے رب کولوں معافیاں منگن والے اے نے رب دے بندے ہاں جی تے مصیبت دے وقت صبر کرن دا اجر بڑا ہی دوستاں دا دور چند حدیثاں سن لے نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان فرماندے نے فرمایا جڑے بندے مومن تے مصیبت آ جاندی ہے اے فرمایا اگر ایک کنڈا بھی چپ جاندا ہے صبر کردا ہے رب کو ثواب دی امید رکھدا ہے اللہ پاک اولا بھی اجر دے چھڑدے نے کنڈا چوبے تے پھر بھی تے جے صبر نہ کرے تے بگاڑ کی ہاں جو کیوں بھائی جے صبر نہ کرے جڑا چلا گیا ہے وہ واپس نہیں آ سکتا اور دوستا جڑا لے گئے اودا کچھ بگاڑ نہیں سکتا اس واسطے دل سمجھان دی گل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث قدسی ہے اللہ پاک فرماتے ہیں من اب تو بے حبیب صحیح ہے اور جنیاں میں تو اکھاں ضائع کر دیا جڑا بندہ دنیا وچ میں نبی نہ کر دیا فرمایا میں اگر میرا بندہ اور صبر و تقوا صبر بھی کرتا ہے رب کو ثواب دی امید بھی رکھتا ہے اللہ پاک فرماتے ہیں فلم نارد لہو ثوابا دون الجنہ فرمایا اگر صبر کرتا ہے میں وہ دو اکھاں دا بدلہ کی دیا گا قیامت کو جنت دے دیا گا دوستا دنیا ساری چلے گئے خود جائے لیکن جنت نہ جائے ہے جنت نہیں گھسنی چاہیے وہابیہ جنت کا خریدار بن جا جنت کا مہمان تو بننا انشاءاللہ آج گورنر سن نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑی بیٹی آندی ہے کشی کے دورے پہ آگے آندی ہے اللہ کے رسول جی مینوں کشی کے دورے پہ میرے واسطے دعا کر دیو فرمایا بیٹی جے تو چاہے میں تیرے واسطے دعا کر دینا اللہ پاک تینوں شفا دے دیں گے لیکن جے بیٹی صبر کر لوے رب کو اجر دی امید رکھ لوے تے رب تینوں اے دے بدلے اندر بڑا کے لگنا رب تینوں جنت الفردوس عطا کر دے سبحان اللہ معلوم ہویا صبر دا اجر کتنا ہے صبر دا مقام کتنا ہے لیکن دوستو گل سچے کی ہے کبھی انج بھی ہوندا ہے مارنا بھی آپے تے روئی بھی آپے کیوں بھی انج ہوندا ہے کہ نہیں اور گج کے بولو انج ہوندا ہے کہ نہیں ہوندا ہے مارنا بھی آپے تے روئی بھی آپے ہونا پٹی بھی آپے ہونا ایک نبی ہے تے پتر بڑا پیارا ہے ہاں جی تے اس نبی کو پتر دوسرے آ جاندے نے تے آگے کی آندے نے ابا جی اینوں ساڈے نال توڑ دیو اس بیٹے نے خواب کی دیکھی ہے اللہ پاک نے قرآن سے نقشہ کیا ہے یا آبادی انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین اللہ پاک فرماتے ہیں نبی یوسف علیہ السلام کہنے لگے اے ابا جی میں خواب میں کیے 11 ستارے مجھے سجدہ کر دے پے سورج سے چاند میرے سامنے چکے ہوئے ہیں تے باپ نے کیا کہ بیٹا خواب کا بیان کری خواب بیان نہیں کرنی لیکن حسد ہوتا ہے حسد کی اگ لگیا کرنی حسد کی اگ لوگوں کو ساڑیا کر دی ہے اور آگے نہ حاصل حسد کی آگ میں اکثر جلا کرے
وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے. ہاں جی انہوں نے حسد کیتا حضرت یوسف علیہ السلام اور جناب یعقوب علیہ السلام نے کہنے لگے اے ابا جی یا ابانو مالا لا تامنا علی یوسف ساڈی گل منو یوسف نو ساڈے نال کر دیو اسی شکار کھیلن واسطے جا رہے ہاں کھائے گا پیے گا ساڈے نال سیر کرے گا. باپ نے آخیا پترو گل مکسر. باپ نے آخیا بیٹا مینوں ڈر ہے کتے میرے پتر نو بگیار نہ کھاؤ کتے میرے پتر نو. انہاں آخیا ابا جی ساڈے ہوندیاں فکر کرن دی لوڑ اسی کسے بگیار نہ گھٹ اسی بابا جی ساڈے ہوندیاں فکر کرن دی لوڑ نہیں. اسی جوان اسی شریمت کے جوان قد کاٹ والے ڈولیاں والے صحت مند ہیں جی پاکستان کے مولویوں کو پڑے ہوئے. ساری بابا جی فکر نہ کرنا اسی نبڑ دیں گے بڑے بیٹے نو نقصان کوئی نہیں ہو سکتا. باپ نے نال توڑ دیتا. بات مشہور ہے حضرت یوسف علیہ السلام نو کوے چھوڑ دیندے نے اور کرتے اتنے جھوٹا خون لا دیندے نے. کرتا لا کے سیڑ دے یوسف نو کوے تے کرتے تے جھوٹا خون لایا. آپ دیکھا جی دلیل پیش ہو گئی. چور بھی دلیل پیش کرتا ہے. چور بھی دلیل پیش کرتا ہے. چور نو پوچھو چوری کیوں کرنا ہے آندا میرے بچے بھوکے مر گئے. تو بندہ مجھے نہ چوکا نے بھی مارنے. ہاں جی چور بھی دلیل پیش کرتا ہے. اس واسطے یوسف علیہ السلام دے برا خوے سٹن والے دلیل پیش کی کرتے پے نے. کرتا نال لے لیں نے رات کا ویلا ذرا غور نہ سنی اور دوست آپ خوہ چھٹنا آپ ہی مارنا تے آپ ہی رونا سر تے باواں رکھیاں نے تے روئی جا رہے نے. میں بچاؤ اباؤں عشائی ابکون فرمایا سر تے باواں رکھیاں نے تے روئی جا رہے نے. ہائے ابا جی ساڈے ویر نو بگیاڑ کھا گیا. فریبی رونا روئی جانا. آپ بیبیاں نہیں کی رونیاں مولوی مکان جانا ہوئے افسوس کرنے واسطے کہ پچھوں تویاں ہوندیاں نے نہ پچھلے پنڈوں گنے توڑ دیاں مٹر کھچ دیاں کھاندیاں پیندیاں منہ تے ریال لگی ہے تویاں ہوندیاں نے گپاں ماردیاں قیمتاں کردیاں چولیاں کردیاں ہسدیاں کھیڈدیاں جدوں پنڈ دے کول موڑ تے پہنچدیاں نے سر تے بار ہائے تو نہ مر دو اسی مر جاندیاں. کیوں ہی کرتے ہیں کہ نہیں یہ فریبی رونا ڈاکٹر بھی روندا ہے. لوگوں کا پٹو ہے جوش سے پیٹو ذرا اپنے آپ کو. آپ ہولی ہولی آپ ہولی ہولی مولانا صدیق صاحب سب کو رحمت اللہ علیہ بڑے مناظر سن. اللہ پاک انہوں نے قبر نور نال منور فرمائے. مولانا صدیق فیصلہ باری اسماعیل دیال کڑی شیعہ نال مناظرہ ہویا. کہنے لگے اور لوگوں نے آنے ماتم کرو ماتم سے فضائل بیان کرنا ہے کہ ماتم کے بدلے سے جنت ملتی ہے. اور مینوں 10 روزہ پنجابی زبان بول گیا نا میں ترجمہ نہیں کرتا. انہاں کیا ہے وہ کمیز چک کے وہاں بے ایمانا اور تیری چھاتی تے کنے کو زندگی وجے ہیں لوگوں نے بندے کرائے کے لحاظ بڑھواندے ہو. اور دوستوں ذرا گورنر سنتے جاؤ سمجھتے جاؤ. اللہ پاک فرماندے نے نبی یوسف علیہ السلام دے بھراواں نے کوے سٹ دتا ہے تے روئی جا رہے نے تے کی آندے نے اے ساڈے ابا جی یا بانو انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين. فرمایا کہنے لگے رو کے ابا جی اسی گئے سا یوسف نو بٹھا کے مال سباب دے کول بگیاڑ آیا تے یوسف نو کھا گیا. جے ابا جی یقین نہیں تو دلیل کی پیش کرنے ہیں. بچاؤ اللہ قمیصی بدم کاذب. اور نبی یوسف علیہ السلام کی قمیص پیش کرتے ہیں خون لگا ہوا ہے خون جھوٹا ہے. باپ نے دلیل پرکھنی چاہیے. باپ نے قمیص دیکھی انہیں آخیا پترو مینوں گل دی سمجھ نہیں آئی. گل دی سمجھ نہیں آئی ہے یہ کردے تے خون یوسف کا لگا ہے. کہنے لگے ابا جی یوسف کا لگا ہے. باپ نے قمیض ویکھی قمیض کے کب ویکھے ساری قمیض سارا کرتا ویکھیا. انہیں آخیا پترو مینوں اے تے دسو اور جدوں میرے یوسف نو بگیاڑ کھان لگا سی انہیں سنے کرتے کھاتا کہ کرتا لا کے کھاتا. اور
ਕਿਵੇਂ ਖਾਧਾ ਸੀ ਸਣੇ ਕੁਰਤੇ ਖਾਧਾ ਕਿ ਕੁਰਤਾ ਲਾ ਕੇ ਖਾਧਾ ਕਹਿਣਗੇ ਹੂੰ ਭੁੱਲ ਗਏ ਆ ਹੈ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸਣੇ ਕੁਰਤੇ ਖਾਧਾ ਕਿ ਕੁਰਤਾ ਲਾ ਕੇ ਖਾਧਾ और दोस्तों लेकिन सदके जाइए नबी यकूब अलैहिस्सलाम दे देखिया पुत्र फस गया है लेकिन मैं सदके जावा जनाबे यकूब अलैहिस्सलाम ने अको जनाबे यकूब अलैहिस्सलाम ने सीना नहीं पिटिया बावेला नहीं कीता काले कपड़े नहीं पाए बल्कि की आंदे ने बस सब्रुन जमील मैनू सबर ही चंगा है असी दावा करने और दोस्तों जिन्हें यूसुफ अलैहिस्सलाम नूं खूहे सुटन वाले उन्होंने भरा सन दलील की है कि उन्होंने कोलों कुर्ता यूसुफ का बरामद होया सी अज भी असी दावा करने हुसैन साडा है असी हुसैन दे मुहिब हजरत हुसैन दा घोड़ा किदे कोले जनाबे हुसैन दी तलवार किदे कोले हजरत हुसैन दा तीर ते नेज़ा किदे कोले और हुसैन दा कुंदा किदे कोले जिदे कोल हुसैन दा घोड़ा है जिदे कोल हुसैन दी तलवार है और जिदे कोल हुसैन दा नेज़ा है खुदा दी कसम हुसैन भी ओदे कोल असी सवाल कर रहे साडा हुसैन सानू दे दे साडा हुसैन सानू दे दियो इंज होया करदा है हाँ जी आपे मारना ते आपे रोना नबी मूसा अलैहिस्सलाम दे दौर च भतीजे ने चाचे नू मार दिता ते मार के ते सिर ते पाड़ के रोई हो लोगो मेरे चाचे नू कौन मारे या रोई जाए हजरत मूसा अलैहिस्सलाम दा मौजूदा है बहरहाल कल मुक्सर कोशत दा टुकड़ा मकतूल दी गर्दन ते रखिया मकतूल जिंदा हो के बह गया जनाबे मूसा अलैहिस्सलाम ने पूछा और तेनू कत्ल किन्ने कीता है उन्हें क्या जेड़ा पौधा रोन दे उन्हें की आखिया और गज के बोलो की आखिया जेड़ा पौधा रोन दिया है वो मेरा कातल है इस वास्ते दोस्तों खत लिखने वाले हुसैन कौम ने आगरा अपनी तारीख यकूबी पर अलीशान शेख मुफीदी पर खत लिखने वाले कौन सन तो कहता लफ्ज मौजूद ने इला हुसैन इब्ने अलीजन इला हुसैन इब्ने अलीजन मिन शियात अलीजन तर्जुमा सीधा है तर्जुमा सीधा है तारीख यकूबी पर अलीशान शेख मुफीदी पर किताबां तेरियां नहीं इस वास्ते अल्लाह के दुआ है अल्लाह पाक सही माने और हक बयान करने की तौफीक अता फरमाए बात मुख्तसर करना क्योंकि मोहतरम तशरीफ फरमान है व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन मौलाना हाफिज अब्दुल बासित शेखपुरी साहब मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा है यज़दानी शहीद मीडिया सर्विस